گئیاں سچیاں محفلاں، کھل گئیاں دل دیاں باریاں۔ اج سن لو جگتاں تازیاں، آؤ ویکھو اے تلابازیاں، آؤ ویکھو اے تلابازیاں۔ السلام علیکم ناظرین، میں ہوں اطہر نقوی اور آپ دیکھ رہے ہیں پروگرام کلابازیاں۔ میرے ساتھ ہیں کو ہوسٹ ایمن جاوید۔ تو ناظرین، میری طرف سے اور کلابازیاں کی پوری ٹیم کی طرف سے اور گوجرانوالہ کی طرف سے السلام علیکم۔ ایمن، آج کیا ہوا ہے؟ میں نیچے آیا ہوں تو دیکھا ہے بہت رش ہے، پارکنگ میں گاڑی کھڑی کرنے کی بھی جگہ نہیں ہے۔ ارے، آپ کو نہیں پتا کیا؟ آج دیما 1122 پہ فری کیمپ لگا ہوا ہے۔ اچھا۔ دیما صاحب نیکی کا کام کر رہے ہیں۔ اچھا۔ بالکل۔ تو ناظرین، چلتے ہیں دیما 1122 کلینک پہ اور دیکھتے ہیں دیما وہاں کیا کر رہا ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے ڈاکٹر صاحب؟ اللہ کا شکر ہے۔ ابھی تو ٹائم 3 منٹ پڑے ہیں، آپ پہلے کیوں آ گئے؟ باہر چلیں بھائی۔ ڈاکٹر صاحب، رش بڑا سی، بڑی مشکل نال ایتھے آئے آں تہاڈے کول۔ جی، مجھے پتا ہے رش ہے، آج فری کیمپ لگا ہے نا، اس لیے زیادہ رش ہے۔ کیا بات ہے! ہاں جی، اسی وی تاں ہی آئے آں، فری کیمپ لگا جی تے۔ ہاں، تو کیا مسئلہ کیا ہے؟ ڈاکٹر صاحب، اپنے میاں نوں لے کے آئی آں۔ میں مسئلہ پچھیا، رشتہ نہیں پچھیا۔ میاں نوں لے کے آئی، میاں نوں لے کے آئے تے ایتھے کی لین آئے ہو؟ میں ایہہ پچھن ڈیا تہانوں۔ چیک اپ کروان آئے آں۔ اچھا، چیک اپ کروانا ہے۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ مینوں بڑی خوشی ہوئی ہے، فری کیمپ لگا ہے۔ جی، جی۔ تے بڑی دیر دا مینوں انتظار سی۔ جی، بالکل۔ تے میں نا پورے وجود the check up کروانا چاہنا۔ یہ کیا کر رہے ہو؟ سیلفیاں لے رہے ہیں شاہ جی۔ فری کیمپ کی میں نے کہا کہ ذرا پوسٹ ڈالتے ہیں، سب لوگوں کو ذرا پتا چل جائے کہ دیما 1122 پہ آج فری کیمپ لگا ہے، دیما بھی اچھے کام۔ آج تو بڑی نیکی کا کام کر رہے ہو دیمے۔ میں پہلے وی کرنا، تہاڈا دھیان نہیں پیندا۔ سانوں ایہناں بڑا پریشان کیتا ہویا پیا، کم تے نہیں جاندے، ایتھے پیڑ، اوتھے پیڑ، اوتھے پیڑ، بس ایہی کردے نیں۔ اوہو۔ مہینہ ہو گیا ایہناں نوں گھر بیٹھیاں۔ اچھا۔ چھوٹے چھوٹے بچے نیں، گزارا وی نہیں ہوندا ہے۔ جدوں مہینہ مہینہ گھر بہن گے، فیر چھوٹے چھوٹے بچے ہی ہونے، ہور کی ہونا؟ جدوں کم دا پچھو اودوں ہی ڈرامہ، جدوں کم دا پچھو، ایتھے پیڑ ہون ڈئی مینوں، ایتھے پیڑ ہون ڈئی۔ سانوں تے سمجھ نہیں آندی ایہنوں کتھے کتھے پیڑاں ہوندیاں۔ کوئی نہیں بھین جی، ہو جان گے ٹھیک۔ اپنا چیک اپ کرانا جی؟ ڈاکٹر صاحب، پورے وجود the check up کروانا چاہنا پیا۔ فل باڈی۔ جیہڑی بیماری ہے، اک واری پتا لگ جائے۔ فل باڈی چیک اپ؟ Full body. Okay ہو گیا۔ 1000 روپیہ فیس دے دیو جی۔ پر یہ کیا بات ہوئی؟ آپ نے تو فری کیمپ لگایا ہوا ہے نا، تو آپ کیوں ان سے فیس لے رہے ہیں؟ یہ کیا بات ہے؟ کیمپ باہر لگا ہے، جنہے اندر آنا نا جی، فیس دینی ہے۔ 1000 روپیہ فیس ہے، اگر فیس نہیں لاں گے تے اسی کتھوں فیر چلاواں گے کم؟ ہاں، یہ بات تو ہے۔ 1000 روپے نال آندا کی جے؟ شاہ جی، عینک کنے دی آئی؟ یہ آئی ہے 50,000 کی۔ 50,000 دی عینک؟ واہ واہ، تے 20,000 دے کے کسے کولوں اکھاں پوا لینیاں۔ دسو۔ لو جی ڈاکٹر صاحب، آہ تہانوں اپنا دل کڈھ کے دے رہیا ہاں۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ Thank you. کی ناں تہاڈا؟ لطیف جی۔ لطیف ولد؟ محمد شفیع۔ عمر کنی؟ عمر 50 سال۔ 50 سال۔ باجی ہوراں تے نہیں دوائی شوائی لینی؟ نہیں، دوائی صرف میں ہی چیک اپ کروانا۔ Okay, okay. فل چیک اپ کروانا؟ جی، جی، بالکل۔ ٹھیک ہو گیا جی، ہو جاندا۔ ایہدے چ پریشان نہیں تسی ہونا۔ دیکھو نا جی، اسی فیس لئی، ساڈا کم ہے فل باڈی چیک اپ کرنا۔ بالکل ایسے۔ ہے کہ نہیں؟ او پکھا ڈگا۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ یہ کیا کر رہے ہو؟ میں چیک کر رہیا ہاں کہ کوئی باہواں نوں مسئلہ، کوئی بازو نوں، کوئی حرکت، لیکن بالکل ٹھیک، ویری گڈ۔ بہت اچھا، بہت اچھا۔ ہاں، پتا کی، ایہہ چیک ہوندا نا، ایہدے نال کوئی پٹھے نہ مارے ہون تسی۔ بیماریاں دے وچ بڑے، باجی، بیماریاں بہت ہوندیاں بندے دے۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ ٹائم کی ہویا؟ ڈاکٹر صاحب، تساں گھڑی نہیں بنھی؟ لو، نظر وی بالکل ٹھیک ہے۔ سوہرے گیاں تہانوں کنی کو دیر ہو گئی؟ ڈاکٹر صاحب، کوئی 8 کو مہینے ہو گئے نیں۔ لو، دماغ وی ٹھیک ہے۔ یادداشت تے تہاڈی بالکل ہی ٹھیک ہے نا جی۔ اچھا جی۔ لائن چ لگے ہو؟ ہاں جی۔ کنی دیر کھڑے رہے ہو؟ تقریباً 1 گھنٹہ جی۔ 1 گھنٹہ؟ ہاں جی۔ لتاں وی تہاڈیاں ٹھیک۔ راتی کی کھادا سی؟ گوشت۔ تے صبح اٹھ کے؟ ناشتہ جی۔ معدہ وی تہاڈا ٹھیک ہے۔ ویری گڈ، تہانوں کوئی بیماری نہیں۔ جاؤ، thank you. Next, next. اوہ نیکسٹ دے کجھ لگدے آ۔ ایہہ چیک کیویں کیتا ای مینوں؟ تہاڈا فل باڈی چیک اپ ہو گیا۔ ایہہ کیویں باڈی؟ پکھا ڈگیا تے ایہہ ڈگیا تے اوہ ڈگیا، ایہہ کی گل؟ دیکھو، تہانوں اسی چیک کرنا سی، کر لیا۔ او میرا پتر ٹرن لگیا آندا سی، او ابا جی، او سارا کوئی فراڈ ہے۔ فراڈ تے تسی اوہی کم ساڈے نال کیتا۔ 1000 روپیہ لئی جاندے ہو تے فراڈ لایا تساں۔ دیکھو، تسی چیک اپ کروا لینے، یا تے پہلے چیک اپ توں پہلے دس دینا کہ بھئی۔ اسیں نہیں کروانا۔ ہن اسیں فیس لئی سی، اپنا چیک اپ کروا۔ تے ڈاکٹر صاحب، تسیں پہلاں دسنا سی نا، چیک اپ تے اسیں خود روز کر لیندے آں گھر۔ دیکھو، ایہہ ڈاکٹر دا چیک اپ کرنا ہور گل ہوندی اے، بندے تسیں تے چیک کردے ای ہووو گے۔ ایہہ پورے ہفتے دی کمائی جیہڑی 1000 تہانوں دے دتا اے۔ بس ٹھیک اے، کوئی گل نہیں۔ میں جناب اتے تک شکایت کراں گا تہاڈی۔ اوہ جو فراڈ لایا تساں۔ اوہ جیہنوں شکایت کرنی کر جا کے، چل نس۔ آ بٹوا ڈگا جے۔ میرا۔ توں وی تے پاگل ای ایں نا۔ دیما صاحب، ویسے وہ بات بالکل ٹھیک کر رہے تھے۔ یہ کیسا سٹائل، یہ آپ نے دیما سٹائل میں ان کو چیک کیا؟ دیکھو، تہاڈے سامنے معدے دا چیک اپ کیتا، ذہن دا چیک اپ کیتا، یادداشت دا چیک اپ کیتا، اوہناں نوں ہر گل یاد اے، لیکن بالکل ٹھیک نیں۔ اسیں چیک اپ، نیکسٹ۔ میں کجلا پاواں وے اکھیاں چ توں، او کیویں میں کجلا پاواں وے اکھیاں چ توں۔ بھائی جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بیٹھو، بیٹھو جناب۔ ڈاکٹر کتھے جی؟ ایہہ میں ڈاکٹر ای جے۔ کی حال اے جناب، ٹھیک او؟ کی مسئلہ تہانوں؟ مسئلہ جناب تہانوں ای نظر آؤنا، مینوں تے نظر کچھ آؤندا نہیں۔ اچھا، اچھا، چیک اپ کروان آئے او تسیں؟ ہاں جی، ہاں جی جناب۔ 1000 روپے فیس اے جی۔ ہاں جی؟ 1000 روپے فیس اے۔ تے دیو مینوں۔ نہیں، نہیں، تسیں فیس دینی اے۔ اچھا، اچھا، اچھا۔ آہو، چیک اپ تے میرا ہونا نا۔ تے کی مسئلہ کی اے؟ مسئلہ ایہہ وے جی، میں دنے وی مینوں رات ای لگدی اے جی۔ اچھا، اچھا، دنے وی رات ای لگدی اے۔ ہاں جی، ہاں جی۔ چلو خیر، کوئی گل نہیں، تسیں پہرے دا کم کریا کرو، چوکیدارا کرو۔ ایہہ 500 جے۔ آہو، تے ایہہ کنے نیں؟ ایہہ وی 500 جے۔ 1000 ہو گیا جی۔ ہن دسو کی مسئلہ؟ او ڈاکٹر صاحب، گل ایہہ اے کہ میریاں نا اکھاں چ کوئی چیز جیہڑی نا مینوں نظر نہیں آؤندی۔ اچھا، اچھا، اکھاں توں نظر نہیں آ رہیا۔ ہاں جی، ہاں جی۔ ناں کی جے؟ حافظ جبار۔ حافظ جبار۔ عمر کنی جے؟ عمر ہے جی تقریباً 30 کو سال۔ تقریباً دا کی مطلب؟ اوہ پکا نہیں نا یاد، ہن پیدائش پرچی میں ویکھ نہیں سکدا۔ بالکل ٹھیک ہو گیا۔ تے کتھوں آئے، کتھوں؟ گھروں ہے جی۔ اچھا، اچھا۔ ایہہ چیک کراؤ اکھاں ذرا۔ دھیان نال، عینک توڑیو نہ جی۔ اکھاں تے بالکل تہاڈیاں اکو جیہیاں، اکو جیہیاں۔ نہیں، نہیں، اکو جیہیاں نہیں، وچ بالکل نور نہیں ہیگا۔ لیکن آپریشن ہوئے گا، آپریشن ہوئے گا، ٹھیک ہو جاؤ گے تسیں۔ ہاں جی، اچھا جی، آپریشن ہوئے گا جی۔ عینک تے ویکھو، برانڈڈ پائی اے نا۔ او منگ کے لیاندی اے بھراوا، میں تے کپڑا بنھ کے پھردا ٹردا۔ تے اکھاں رہن دیو، فیر منگی جاؤ۔ منگنا تے پیا واں بھراوا، ہن جے توں ویکھیں نا کوئی شفا مل جائے۔ اٹھو تاں، ایدھر آ جاؤ۔ کدھر؟ ایدھروں کدھروں لے چلا مینوں؟ ایہہ عینک لا لو اپنی۔ ایہدے نال کیہڑا نظر آؤنا مینوں؟ چلو نظر نہیں آنا، گلاں تے لکائیاں ای نیں نا اوہنے۔ 100 عیب تہاڈے لکے نیں ایہدے پچھے۔ اچھا جی۔ ایتھے لیٹ جاؤ، تہاڈا ہوئے گا آپریشن۔ اچھا جی، آپریشن ہوئے گا جی؟ 4 دن بعد تہاڈا آپریشن ہوئے گا، ٹھیک اے نا جی؟ اینے دن کیویں جی؟ ویکھو، تہاڈی مہربانی اے، جنا جلدی ہو سکدا کرو جی۔ نہیں، نہیں، تسیں پریشان نہیں ہونا۔ 4 دن بعد آپریشن ہونا، 4 دن تسیں کچھ وی کھانا پینا نہیں ہیگا، ٹھیک اے نا؟ 4 دن کچھ نہیں کھانا پینا، وہ کیسے زندہ رہیں گے؟ شاہ جی، ایہدے وچ نا جی، ایہناں دے پہلے چیک اپ ہون گے۔ اچھا۔ ٹھیک اے نا؟ شوگر، بلڈ پریشر، کوئی 100 مسئلہ ہو سکدا۔ کیونکہ شوگر دے دوران اسیں آپریشن کراں گے، اوہ زخم فیر اگے چل جائے گا نا۔ بالکل۔ اوہ ٹر نہیں سکے گا۔ ڈاکٹر صاحب، آہ کیہدی آواز سی؟ کیہڑی جی؟ آہ جیہدے نال تسیں گلاں کرن ڈئے، کوئی جن رکھیا تسیں؟ نہیں، نہیں، ہے شاہ ای نیں، لیکن جن ٹائپ ای نیں۔ اچھا جی، السلام علیکم شاہ جی۔ وعلیکم السلام، کیسے ہیں آپ؟ واہ جی واہ، شاہ جی، کی حال اے؟ ٹھیک، میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ ہے تے تسیں شاہ او، میں 1000 واپس لے لاں، فیر کوئی دم دُم کر دیو مینوں۔ ایہہ دم نال ٹھیک نہیں ہونیاں۔ ہاں۔ ایہہ تہاڈیاں نا جماندرو اکھاں جیہڑیاں، خاندانی بیماری کوئی تہانوں۔ بڑی گل اے، ایہدا مطلب دم نال نہیں، فیر یکدم نال ٹھیک ہون گیاں۔ نہیں، نہیں، 4 دن لگنے ہیں اس کو ٹھیک ہوتے ہوئے۔ 4 دن تسیں ہن ایتھے لیٹ جاؤ، تسیں ہن پریشان نہیں ہونا۔ ڈاکٹر صاحب، 4 دن کیوں؟ اکھاں تے کندھ بنانی تسیں؟ میں کوئی ایتھے کانڈی پھڑی اے یا چار اک دا مصالحہ بنا لیا اے؟ میرے ولوں چھینی وی پھڑی ہوندی تے مینوں کیہڑا نظر آ رہیا اے؟ حافظ جی، تسیں لیٹ جاؤ ہن، ٹھیک اے نا؟ میں پہلے ای بڑا لیٹ ہو گیا، تسیں کرو آپریشن۔ نیکسٹ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ سر، کیسے ہیں آپ؟ جی، اللہ دا شکر۔ طبیعت سے ٹھیک ہے آپ کی؟ الحمدللہ۔ گھر میں سب خیریت ہے؟ دوائی میں تہاڈے کول لینی اے، تسیں میرے کول لینی؟ سر، ایز اے انسانیت پوچھنا میرا فرض ہے۔ بالکل۔ ہاں، یہ تو اچھی بات ہے۔ کیوں جی شاہ جی؟ بہت پڑھا لکھا پیشنٹ آپ کا۔ بچے ٹھیک ہیں آپ کے؟ جی، الحمدللہ، ٹھیک ہے، شکر۔ بہن ہمارے ٹھیک ہے؟ جی جی، شکر ہے، شکر۔ شاہ جی، زیادہ پڑھا لکھا انسان آ گیا نا تو ڈاکٹر صاحب اس کے سامنے بول نہیں پائیں گے۔ بالکل ایسے ہی۔ کیونکہ آخر وہ MBBS doctor ہے نا۔ دیما صاحب۔ جی جی۔ آپ کی جو وائف ہے وہ ان کی بہن ہے؟ یہ ایز اے انسان ہونے کے ناطے نا وہ بات کر رہا ہے۔ اچھا اچھا۔ اچھا، میں کہیا پتہ نہیں کوئی سچی رشتے دار آ۔ جی بھائی۔ اچھا سر، میں آپ کے پاس ایک سلسلے میں حاضر ہوا۔ جی حکم۔ میں نے آپ سے پیسے لینے، میرے پیسے واپس کر دیں۔ یہ کیا بات ہو گئی؟ میں بات تب سنوں گا، 1000 روپیہ فیس ہے۔ سر، وہ میں آپ کو ادا کر دیتا ہوں۔ ہاں، وہ دے دیں۔ تو ایسا ہے کہ آپ میرے پیسے واپس کر دیں۔ او چلو، جیہڑا میں 1000 دتا، اوہ تاں دے نا ایہنوں۔ Thank you. یہ آپ کی فیس ادا ہو گئی۔ جی، اب بات کریں۔ میں نے آپ سے پیسے لینے ہیں، وہ میرے پیسے واپس کر دیں۔ کون سے پیسے بھائی؟ مجھے جب تک یاد ہے کہ میں نے آج تک کسی سے ادھار نہیں لیا۔ اچھا، آپ مجھے جانتے ہیں؟ ایک دفعہ میں بیمار ہوا تھا۔ ہاں، میرے پاس آئے تھے، معدے کا مسئلہ تھا آپ کا۔ You are right. یاد آ گیا۔ ہاں، میں پچھان لیا ایہنوں ڈاکٹر۔ ہاں، تسیں کتھے ویکھیا؟ ویکھیا نہیں میں۔ ہاں۔ تیرے ہاں توں میں پچھانیا ای۔ اچھا۔ تو آپ نے مجھے 15 دن کی میڈیسن دی۔ ہاں ہاں، بالکل۔ یاد ہے؟ جی جی۔ آپ نے کہا تھا 15 دن میں آپ ٹھیک ہو جائیں گے۔ ہاں، بالکل ایسے ہی ہے۔ تے میں 4 دن چ ٹھیک ہو گیا۔ شکر الحمدللہ۔ کیا بات ہے! شکر الحمدللہ، دیکھا نا میرے ہاتھ میں کتنی شفا ہے۔ کیا بات ہے! اگر تیرے ہتھ چ شفا تے دوائی رہن دینی سی۔ کون سی بیماری کی آپ دوائی لے کے گئے تھے جس سے آپ کو دیما صاحب کی دوائی سے 4 دن میں آرام آ گیا؟ وہ میرے معدے میں پرابلم تھی۔ او، اچھا۔ معدے کی پرابلم تھی، 15 دن کی دوائی لے کے 60,000 روپیہ لیا تھا، مجھے یاد ہے، یاد ہے مجھے۔ 4 دن چ میں ٹھیک ہو گیا۔ ہاں۔ باقی 11 دن دے پیسے مل گئے۔ یار، تم دیما صاحب کا شکریہ ادا کرو، انہوں نے تمہیں 4 دن میں ٹھیک کر دیا۔ کس بات کا شکریہ ادا کروں؟ 15 دن کی دوائی دی تھی، 4 دن میں تم ٹھیک ہو گئے ہو۔ بالکل۔ بھائی، یہ پرابلم ہے، یہ شکریہ ادا کرنے والی بات نہیں ہے۔ کیا پرابلم ہے؟ پرابلم ایہہ ہے نا جی، ویکھو نا ہن باقی دوائیاں اوہ کیہنوں کھواوے۔ نہیں، پرابلم کیا ہے بھائی؟ پرابلم یہ ہے کہ میں نے 15 دن کا شیڈول بنایا ہوا تھا۔ ہاں۔ تو 15 دن بعد میں ٹھیک ہوں گا۔ بالکل۔ میں اپنی جاب پہ جاؤں گا۔ ٹھیک ہے۔ اپنے بہن بھائی کے پاس جاؤں گا، رشتہ داروں کے پاس جاؤں گا۔ ٹھیک ہے۔ وہ میرا سارا شیڈول خراب ہو گیا۔ شیڈول، توں بڑا مری سیر کر۔ شیڈول کاہدا خراب ہو گیا بھائی؟ 11 دن میں گھر ویہلا بیٹھا رہواں گا۔ دیکھیں بھائی، یہ تو اللہ کا شکر ادا کریں، آپ 4 دن میں ٹھیک ہو گئے، 11 دن کوئی بات نہیں۔ او نہیں بھائی، مینوں یا تے میرے 11 دن دے پیسے واپس کر۔ جی۔ تے یا مینوں ایتھے ڈیوٹی تے رکھ۔ نہیں، ایتھے یار بھائی، میں کیہڑا کوئی پٹھیاں دا ٹال پایا بھائی؟ ڈاکٹر ہاں میں، ایتھے میں تینوں کیویں رکھ سکدا؟ مجھے بھی آپ ڈاکٹر رکھنے ہیں۔ ہاں؟ یہ کیا بات ہوئی؟ ودآؤٹ ایکسپیرینس آپ کیسے یہاں پہ ڈاکٹر لگ سکتے ہیں بھائی؟ ایکسپیرینس ایہناں کول سکھنا۔ بھائی، ہو گیا، اوہ سیریس ہو گیا۔ دیکھو نا، اوہنے 4 دن دوائی کھادی، اوہ ڈاکٹر بن گیا۔ 11 دن میں آپ کیا سیکھیں گے؟ کیوں آپ تنگ کر رہے ہیں؟ آپ جائیں۔ میں پہلے بڑا پرابلم چل رہی، بڑی ٹینشن ہے مینوں پہلے ہی۔ کیا ٹینشن ہے، وہ بتائیں۔ ٹینشن ہے کہ میری رات دیاں چار داڑھاں نکل رہیاں۔ اوہو ہو ہو۔ چلو فیر جیہڑی باقی 11 دن دی دوائی ہے نا، اوہ داڑھاں دی کھا لے۔ بھائی، تسی میری گل نہیں سمجھ رہے۔ جی، داڑھاں کیویں نکل گئیاں؟ کسے نال جھگڑا جھگڑا؟ نہیں، جھگڑا کسے نال، بیگم دی وجہ نکلی۔ بیگم دی وجہ توں کیویں؟ اوہنے روٹی سخت پکاتی سی۔ اگر روٹی سخت ہے تے توں نہ کر دے۔ بالکل نہ۔ نہ ہی تے کیتی سی۔ اچھا، اب بات سمجھ میں آئی ہے، نہ کی تھی۔ نہ کیتی تے اوہنے داڑھاں کڈھ دتیاں۔ چلو کوئی نہیں، ایہدا وی مسئلہ حل کر دیندے۔ کیویں مسئلہ حل؟ باقی دے دند وی کڈھ دیندے آں، تہانوں بچپن چ لے جاندے آں فیر۔ نہ، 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 نہ۔ میں بچپن چ نہیں جانا۔ کیوں؟ میں بڑھاپے چ ہی رہنا۔ میں بڑھاپے چوں نکل کے اپنی پینشن بند کرا لاں۔ کرا لے، جتھے ساڈی نظر بند ہوئی، تیری پینشن دا کی؟ دیکھیں میرے بھائی، اگر آپ ایسا نہیں کرنا چاہ رہے نا، تو کوئی بات نہیں، آپ جائیں، جائیں، شاباش۔ میں پہلے بہت پریشان ہاں، مینوں مزید ٹینشن نہ دے۔ اب کون سی پریشانی بن گئی بھائی؟ رات نوں ٹینشن اینی کہ مینوں نیند ہی نہیں آؤندی۔ رات نوں؟ ڈاکٹر، میرے والیاں اکھاں لا دے ایہنوں۔ رات کو نیند کیوں نہیں آتی بھائی؟ بس میں ٹینشن دی وجہ نال نیند نہیں آؤندی۔ ٹینشن کاہدی ہن؟ میں جدوں کسے نال گفتگو کرنا، ہاں، مینوں بندہ نظر نہیں آندا، صرف اوہدی آواز سندی ہے۔ یہ کون سی پرابلم؟ کوئی ہوائی پرابلم؟ ڈاکٹر صاحب، اس گل نوں تسی دسنا، مینوں سمجھ نہیں آ رہی کہ مینوں کی پرابلم ہے۔ اچھا، ایہہ کی ہے سامنے؟ ایہہ کلاک لگا ہے۔ اچھا، ایہہ کی ہے؟ ایہہ اک بڈھا بندہ ہے، اک نال مائی ہے، اوہ وہیل چیئر تے بیٹھی، بندے نے پچھے وہیل چیئر پھڑی۔ ہاں۔ میں کون ہاں؟ تسی ڈاکٹر ہو۔ ایہہ کون؟ ایہہ کوئی انھا ہے۔ تے اوہ کون نیں؟ اوہ میری امی ہے۔ امی تیری ایتھے کی کردی؟ ایہہ بیوٹی پارلر تے گئی سی، ایتھے آ گئی۔ پارلر تے کی لین گئی سی؟ اوہ ساڈے ہمسائے تیل مہندی ہے نا، ہاں، تے اوتھے بولیاں تے گدھا پاؤنی سی۔ تیری امی دی آواز توں لگا ہے کہ کوئی زیادہ ہالے بڈھی نہیں ہوئی۔ اصل تے امی میری نوں ڈانس دا وی شوق ہے نا۔ اچھا، اچھا، اوہ ویاہ شادی دے اُتے ہوندا ہے نا۔ تے اپنا اوہ کون ہے؟ اوہ؟ ہاں۔ اوہ میری وائف۔ Excuse me? Wife? تے ایتھے کی کرن ڈئی؟ ایتھے پیکیاں آئی۔ اٹھ نا، چل نکل، چل نکل، چل۔ ڈاکٹر صاحب، یار، اوتھوں کوئی ہلکا جیہا کوئی جوس ہی منگا دیو۔ تہانوں کہیا نا، کچھ نہیں کھانا پینا 4 دن۔ آپریشن ہونا تہاڈا۔ آپریشن کہ قید ہے؟ 4 دن حافظ جی کچھ نہیں کھانا پینا تسی۔ یار، کچھ تے کھواؤ یار، ایہہ نا شاہ جی۔ جی، جی۔ ایہناں نوں کہو، تسی کہہ دیو، خورے تہاڈے کہن تے کچھ کھوا پیا دین۔ میری بات سنو، یہ تمہاری بہتری کے لیے ہے۔ 1000 روپیہ توں دتا، تینوں میں جوس اج توں پیانا ہی شروع کر داں۔ پنجویں دن تیرا آپریشن ہے، میرا 78,000 دا جوس ہی لگا ہویا۔ نیکسٹ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بیٹھو۔ جی، روٹی پانی کھا کے آئے، تکلف دی کوئی ضرورت نہیں۔ نہیں، نہیں، میں ایہہ نہیں تہانوں پچھن ڈیا۔ میں تہانوں ایہہ پچھ رہیا کہ کی مسئلہ کی؟ جی، جی۔ تینوں کی مسئلہ ہے؟ ایہہ جیکٹ جی، ایہہ نویں لئی ہے، کیسی لگ رہی ہے جی؟ کی مسئلہ ہے؟ اوہو۔ توں گونگا؟ ایہہ تہاڈا بھرا ہے؟ اچھا، ایہہ کناں توں بولا ہے۔ کناں توں بولا جے، اک گونگا جے۔ دیمے، آج کیسے کیسے پیشنٹ آ رہے ہیں یار۔ اوہو۔ ڈاکٹر، اج تے تیرے کول ٹریل ہی پے گئی آ۔ اک انھا، اک گونگا تے اک بولا۔ اوہو۔ اپنا بھائی جی، ایہناں نوں ہن میں کیویں دساں؟ اشاروں سے ان سے بات کر رہے ہیں۔ پیسوں کے لیے کچھ بھی کر سکتے ہیں دیما صاحب۔ پیسیاں لئی تے کر سکدا، میں 1000 منگیا، اوہنے 100 دے دتا۔ ایہہ 100 روپیہ نہیں، 1000 روپیہ چاہیدا، 1000 روپیہ۔ ایسے تو نہیں نا انہیں سمجھ آئے گی، دوسری زبان میں سمجھاؤ، جیسے پہلے۔ اوہ گونگا ہے، بولا نہیں۔ اوہ میرا بھرا اے۔ ایہہ تے انج ہی لگن ڈیا جیویں کتی ٹرک تھلے آئی۔ ایہہ تے ہو گیا تیرا۔ ہاں۔ تے اوہدا 1000 روپیہ۔ آہو، 2000 روپیہ دینا دوواں بھراواں۔ پر ٹھیک ہے۔ ناں کی ہے تہاڈا؟ لے، ہن میں کیہنوں پچھاں؟ ڈاکٹرا، توں تے مینوں کہیا اک گونگا ہے تے اک بولا ہے، مینوں لگدا دوویں گونگے نیں۔ ہن دسو، دوائی کیہنے لینی؟ نہیں، 3 دن ہو گئے نیں، 3 دن۔ ساڈا بچہ چھوٹا گواچا اے، اوہ نہیں لبھدا پیا۔ ہٹ، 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 تیرے رکھ، ہٹ۔ دوائی کاہدی لینی؟ اچھا، اچھا، گلا کھولنا۔ Okay, okay, okay. Cigarette پینا، سگریٹ؟ ایتھے کھلو۔ بدتمیز۔ اوکے، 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 ٹھیک ہو جائے گا۔ تیرا کی مسئلہ اے؟ نہیں، اوہ ٹر گیا ساڈے نال آئی۔ ایہہ لگدا ساری دیہاڑی دھپے بجھا رہیا۔ کوڑا ہویا، کوڑا۔ تیرا کی مسئلہ بھائی؟ جی، میرا ویاہ ہویا اے، شادی شدہ میں۔ ایہہ میرا بھرا اے، ایہدا ای نہیں ویاہ ہویا۔ گونگا اے جی، گونگا۔ ہاں۔ انھا، بولا، گونگا۔ ایہہ معذور ہوندے نیں، ایہناں دے چھیتی کیتیاں ویاہ نہیں ہوندے اے۔ ہن تہاڈے کناں دا مسئلہ، کناں دا، کناں دا مسئلہ تیریاں دا۔ او تیرے کن بند نیں، کن۔ کچھ نہیں۔ آپ گلا؟ اوکے، تیرے کناں دا مسئلہ۔ کی کہندا اے؟ جی، تسی ویکھ کے دسنا کی کہندا۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ اوہ اک نویں فلم آئی اے، اوہ ویکھ لاں؟ ایہہ انھا جے۔ اوئے آہو، انھا ای آں، مریا تے نہیں۔ ایہہ چاہندے کی او بھائی، ہن تسی مینوں دسو۔ آہو، آہو، بالکل صحیح کہہ رہیا توں۔ اٹھ تاں۔ چل شاباش، باہر نکل۔ او باہر چول ونڈن ڈئے نیں، چلو کھاؤ جا۔ Oh God. لمے پے توں وی۔ کیہنوں کہہ رہے او؟ سنو شاہ جی، کیہنوں کہہ رہے او؟ تمہیں کہہ رہے ہیں وہ۔ ہاں، تے میرے سامنے آ کے کہوے نا۔ نیکسٹ۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ جی، اللہ دا شکر جی۔ دوائی لینی اے۔ دوناں نے؟ جی۔ 1000 روپیہ اک بندے the face اے جی۔ گل اس طرح وے کہ جیہڑا اوہ بندہ بیٹھا نا آپریشن والا، ہاں جی، ہاں جی۔ اوہ ساڈا خفیہ ایجنٹ اے۔ Oh my God. ایہہ بالکل ٹھیک کہہ رہے نیں۔ میں کوئی انھا نہیں۔ میں ایتھے اودوں دا بیٹھ کے ساریاں تیریاں حرکتاں نوٹ کر رہیا تے ایہہ میرے افسر نیں۔ میں ایہناں نوں میسج کر دتا سی کہ جو رپورٹ سانوں ملی اے، اوہ بالکل ٹھیک اے۔ تے ایہہ ہن تے میں اپنی اکھاں نال دیکھیا، لوکاں کولوں سارے صرف پیسے لے رہیا اے، کوئی ٹریٹمنٹ نہیں دے رہیا۔ باقی آپ جو ہے یہ ادویات دے رہے تھے، وہ ادویات بھی چیک کرواؤ۔ اور آپ کا لائسنس ہے؟ میں جی۔ ہاں بھائی، یہ بالکل پکا دو نمبر ہے جی، گرفتار کرو اور لے جاؤ اس کو۔ سر، ایہدیاں حرکتاں توں لگدا اے اگر ایہدے کول لائسنس ہویا وی تے سانوں کینسل کرنا پینا۔ شیور، شیور، کینسل ہوگا اس کا۔ اوہ لائسنس ہے جی، اوہ میں توں لائسنس ہو بھی تو بھی چلیں گے۔ چلنے آں، لیکن میں پانی پی لاں۔ پانی نہیں۔ کیوں؟ تیرا آپریشن۔ چیز میں ڈالو اس کو گاڑی میں۔ تو ناظرین، امید کرتی ہوں آپ کو ہمارا شو بہت پسند آیا ہوگا۔ ایسے ہی مزیدار سے شوز دیکھنے کے لیے اکرم اداس آفیشل چینل کو سبسکرائب کرنا نہیں بھولیے گا، لائک کرنا نہیں بھولیے گا اینڈ بیل آئیکن کو پریس ضرور کر لیجیے گا تاکہ ہمارے پروگرامز کی ساری نوٹیفکیشنز آپ تک پراپر طریقے سے پہنچ سکیں۔ اینڈ یا سب سے ضروری بات کہ اپنے فیڈ بیک سے آگاہی ضرور دیجیے گا تاکہ ہم بہتر سے بہترین کر سکیں۔ ایسے ہی اور مزیدار سے شوز دیکھنے کے لیے پروگرام دیکھتے رہیے کلابازیاں۔